الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيبي. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيبي. الحمد لله وكفى والصلاة والسلام على رسوله محمد المصطفى وعلى آله وأصحابه الذين هم أهل الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. جوم جوم کے درود و سلام دا نذرانہ پیش کرو. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي. بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں. بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں. قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے. کس شکی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے. کہ دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت. کہ دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت. شان اہل بیت پاک میں بے ادبیاں گستاخیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت. لعنت اللہ علیکم دشمنان اہل بیت. سب تعریف اس اللہ وحدہ لا شریک لہ واسطے جس خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاق حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم طفیل سنو نور ایمان عطا فرمایا. دعا ہے کہ مولا کریم آخر دم تک ساڈی دلاں دے اندر نور ایمان قائم دائم ساتھ رکھے. آج دی مقدس محفل شہداء کربلا رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دی یاد دے اندر سالانہ محفل ہے جس دا انعقاد جناب علامہ
حافظ عطا الرسول صاحب قادری چشتی رضوی اور انہوں نے بھائیاں نے مل کے بڑی محبت دے نال اہتمام کیتا۔ اللہ تعالیٰ اس محفل دا اہتمام اساں تمام گناہگاراں دی حاضری قبول و منظور فرمائے اور ذریعہ نجات بنائے۔ حضرات گرامی، میرے نبی علیہ السلام دا خاندان قربانیاں دین والا خاندان ہے، اور لجپال نبی علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دی آل اولاد نے، اور آل ابراہیم دے اندر قربانیاں دا سلسلہ باقاعدہ طور سے جاری رہا۔ سب تو پہلے قربانی جناب حضرت اسماعیل علیہ السلام دی ہوئی۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹا میں خواب دیکھا کہ میں تینوں ذبح کر رہا ہوں، تیرا کی پروگرام؟ وقت بھی مختصر ہے، لمبی چوڑی تمہید دی بجائے جناب ابراہیم علیہ السلام نے خواب دیکھا تو نبی اللہ علیہ السلام کا خواب خدا دی وحی ہوندی، گویا کہ خدا نے حکم دیتا کہ اے ابراہیم اپنے لاڈلے شہزادے دی قربانی دیو، انہوں ذبح کرو۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا اسماعیل اللہ دی طرفوں حکم ہو گیا، تیرا کی پروگرام؟ لیکن بیٹے نے بھی حد کر دی تھی، یا ابا تفعل ما تؤمر، ابا جی اللہ دی طرفوں حکم ہو گیا تو پھر دیر نہ کریے، جلدی چلیے۔ جی والدہ نو پتہ چلیا کہ میرے بیٹے دی قربانی رب نے مانگ لئی، تو جناب حضرت بی بی حاجرہ نے فرمایا بھی جے رب قربانی منگن والا ہوئے تو پھر سانو قربانی دیر نہیں کرنی چاہیے۔ باپ بھی بیٹے دی قربانی دے رہے ہیں، بیٹے نے اپنی گردن پیش کر دیتی، ماں نے اپنا بیٹا پیش کر دیتا کہ جے او دا حکم ہے تو پھر ساڑی کی مجال ایسی قربانی دے دئیے۔ اس قربانی دی یاد تازہ کرنے واسطے پچھلے مہینے سب نے قربانیاں کی تھیاں، جانوراں دیاں قربانیاں، کیونکہ جنتی چو رب نے دنبا بھیجا سے فرمایا اے دنبا ذبح کر دیو تو اسماعیل علیہ السلام دی قربانی قبول ہو گئی۔ بعد حضرت یوسف علیہ السلام دی قربانی جدائی دی صورت کے اندر بڑا لمبا چوڑا تے اوکھا امتحان پاس کرنا پیا۔ اس تو بعد قربانیاں دا سلسلہ جیوں شروع ہویا، میرے نبی علیہ السلام دے والد گرامی دی بھی قربانی ہوئی، حضرت عبداللہ دی قربانی بھی، تفصیل بڑی لمبی ہے۔ اور پھر کربلا دے میدان دے اندر اس خاندان دے چشم و چراغ جنہ تو افضل خدا دی زمین تے کوئی بندہ نہیں، کربلا دے میدان دے اندر انہاں دیاں قربانیاں ہوئیاں تے میرے نبی علیہ السلام نے میرے پیر حسین تے بچپن دے اندر بھی اس قربانی دی خبر دے دیتی، خبر دے کے اے نہیں دعا کی تھی کہ یا اللہ حسین نو قربانی تو بچا لے، نہیں، بلکہ اے کہ یا اللہ میرے حسین دی قربانی قبول فرمائیں۔ ایک خاندان قربانیاں دین والا ہے خاندان ہے، کیوں کہ من عبادک المخلصین، جڑے اللہ دے مخلص بندیاں ہچوں ہوئے وہ قربانیاں واسطے تیاری رہن دے نے۔ لہٰذا جتنے اوکھے امتحان ہون ہر امتحان اس کامیاب ہو جاتے۔ رب کائنات نے ارشاد فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ، میں تے میرے فرشتے، رب فرما رہے ہیں میں تے میرے فرشتے، اے میرے نبی علیہ السلام دے گھر والے ہو تے در والے ہو، میں تے میرے فرشتے جس
طرح اپنے محبوب علیہ السلام تے درود بھیجنے ایویں تواڈے تے بھی درود بھیجنے. رب دا فرمان ہے تے بڑی توجہ نال سنن والا ہے. اپنے حبیب علیہ السلام دی واری آئی تو فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. میں تے میرے فرشتے اپنے حبیب علیہ السلام دے اوتے اسی درود بھیجنے ہیں. اے نبی علیہ السلام دی شان ہے. تے جڑے نے نبی علیہ السلام دے دامن رحمت دے نال وابستہ ہو گئے, یعنی اس طرح کہہ لو نبی دے آل اور اصحاب, مختصر الفاظ دے اندر آل و اصحاب انہاں دو گروہاں نو بھی رب فرما رہا ہے کہ میں تے میرے فرشتے جو میں اپنے محبوب تے درود بھیجنے ہیں, اے نبی دے آل و اصحاب اسی تواڈے تے بھی درود بھیجنے ہیں. یہی وجہ کہ سنیا دا درود ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. لوگ کہندے ہیں کہ سنی آل نو نہیں مندے, جدو اسی درود بھیجنے نبی پاک دی ذات تے تو پھر آپ دے آل تے بھی درود بھیجنے, آپ دے اصحاب تے بھی درود بھیجنے. یہ میرے رب دی سنت ہے. فرمایا کہ میں تو میرے فرشتے والذی یصلی علیکم وملائکتہ, میں تے میرے فرشتے اپنے محبوب علیہ السلام تے بھی اسی درود بھیجنے ہیں تے نبی پاک دے آل والیو تے نبی پاک دے اصحاب والیو اسی تواڈے تے بھی درود بھیجنے ہیں. کیوں؟ اس واسطے کہ رب ہر اس شخصیت دے نال محبت کر دے جدی نسبت میرے نبی علیہ السلام دے نال ہو گئی. گھر والے ہون, در والے ہون, آل ہون, اصحاب ہون, رب انہاں سارے نال محبت کر دے. کیوں کہ انہاں دی نسبت میرے نبی علیہ السلام دے نال ہے. نسبت پتھراں دی نسبت اگر مقام ابراہیم دیکھو, پتھر دی نسبت ابراہیم علیہ السلام دے نال ہو گئی, رب نے او دی زیارت نو حج تے عمرے دا نام دیتا. اگر صفا مروہ دیاں پہاڑیاں دی نسبت اللہ دے پیاریاں دے نال ہو گئی تے اللہ تعالیٰ نے انہاں دی زیارت دا نام حج اور عمرہ رکھ دیتا ہے. اللہ نسبت دیکھ جاتے. سنیو تو انو مبارک ہوئے توڑے ایک ہاتھ دے اندر نبی پاک دے آل دا دامن ہے, دوسرے ہاتھ دے اندر نبی پاک دے اصحاب دا دامن. تو پھر جنتی ہون دا سرٹیفکیٹ یہی کافی ہے کہ نبی دی آل نال بھی محبت کرنے ہیں, نبی دے اصحاب نال بھی محبت کرنے ہیں. یہ ساڑھے جنتی ہون دی علامت ہے, صرف علامت نہیں بلکہ ساڑھے جنتی ہون دا سرٹیفکیٹ ہے. جڑے گھر والے وہ بھی اہل سنت دے سر دا تاج, تو جڑے در والے نے وہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے سر دے تاج نے. اس واسطے اسی ابو بکر, عمر, عثمان و علی نال بھی محبت کرنے ہیں, پیر حسن اور حسین نال بھی محبت کرنے ہیں. اور یہ جنتی ہون دا سرٹیفکیٹ. میرے لاجپال نبی علیہ السلام نے فرمایا انا تارکن فیکم ثقلین, اے لوگوں تھوڑے اندر دو بھاریاں چیزاں چھڑ کے جا رہے ہیں, ان تمسکو بہما لن تدلو بعدی. دو بھاریاں چیزاں چھڑ کے جا رہے ہیں, ایک قرآن, ایک میرے اہل بیت. قرآن نال تھوڑا تعلق مضبوط ہوئے گا, میرے اہل بیت دی محبت تھوڑے سینے وچ ہوئے گی. فرمایا تسی گمراہ نہیں ہوو گے, سیدھے جنتی ہوو گے. قرآن اور اہل بیت. لیکن اگر قرآن نو پوچھئے, قرآن کہے گا جے مینوں ہاتھ لانا ہے تو پھر انج لگو جے ابو بکر صدیق نے پڑھیا, مینوں پڑھنا ہے انج پڑھو جے عمر فاروق اعظم نے پڑھیا, اس طرح قرآن پڑھو جے جناب عثمان غنی نے پڑھیا, مولا علی شیر خدا نے پڑھا. رب فرماتا ہے قرآن اور اہل بیت. قرآن فرماتا ہے ابو بکر, عمر, عثمان و علی تے نبی پاک اہل بیت.
اللہ اکبر الحمدللہ سنی ابو بکر عمر عثمان و علی نو بھی سلام کر دیں نبی پاک دے اہل بیت نو بھی سلام کر دیں اہل بیت کون سب تو پہلے میرے نبی علیہ السلام دے گھر والیاں میرے نبی علیہ السلام دیاں بیویاں پاک اہل بیت نے کیا دیو سبحان اللہ اہل بیت عربی دا لفظ اہل دمانہ والے بیت دمانہ گھر تے اہل بیت دمانہ نبی دے گھر والے نبی پاک دیاں بیویاں پاکاں جنہ دی شان دے اندر اللہ نے قرآن پاک دی آیت اتاری انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ تعالیٰ نے فرمایا اے میرے نبی علیہ السلام دی گھر والیو ہر قسم دی پلیتی نو تواڈے کولوں دور کر دیتا اے نبی دے اہل بیت تواڈے کولوں ہر قسم دی پلیتی نو میں رب کائنات نے دور کر دیتا الفاظ کتنے پر لطف کہ اے نبی دے گھر والے ہو اے نہیں فرمایا کہ توانو ہر قسم دی پلیتی تو دور کیتا ہے نہیں فرمایا ہر قسم دی پلیتی نو تواڈے تو دور کر دیتا ہے پلیتی تواڈے قریب آ ہی نہیں سکتی اللہ تعالیٰ نے خطاب فرمایا میرے نبی علیہ السلام دیا بیویاں پاکاں دے بارے وچ جنہ دے وچ صدیقہ بنت صدیق عائشہ صدیقہ نے جناب عمر فاروق اعظم دی صاحبزادی میرے نبی علیہ السلام دی اہل بیت حضرت حفصہ نے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی ہمشیرہ جناب ام حبیبہ نبی علیہ السلام دے گھر والے بھی پاک نے نبی پاک دے در والے بھی پاک نے میرے نبی علیہ السلام نے فرمایا میرے بلاؤ شہزادے حسن نو بلاؤ شہزادے حسین نو بلایا گیا میرے نبی علیہ السلام نے فرمایا میرے ویر علی نو بلاؤ میری شہزادی سیدہ فاطمہ تو زہرا نو بلاؤ گود کے اندر حسنین کریمین نو بٹھایا سجے مولا علی بیٹھے کھبے جناب سیدہ فاطمہ بیٹھیاں میرے نبی علیہ السلام نے چادر مبارک اتے لئی کملی لے کے انہاں دے سر دے اتے دیتی پھر دعا واسطے ہاتھ اٹھائے اللہم ہاؤلاء من اہل بیتی فطہرہم تطہیرا یا اللہ اے بھی میرے اہل بیت نے انہاں نو بھی اہل بیت فرما دے انہاں نو بھی پاک فرما دے جنہاں نو رب نے فرمایا اہل بیت پاک قرآن دے اندر وہ بھی پاک نے تے جنہاں نو میرے نبی علیہ السلام دے دعا دے نال اہل بیت بھی فرمایا تے پاک بھی فرمایا وہ بھی پاک اللہ اکبر کون حسن حسین نبوت دی گود دے اندر کھیلن والے نبوت دی گود دے اندر پرورش پان والے میرے پیر حسن اور حسین نے جنہ دی پرورش نبوت دی گود دے اندر ہوئی ہوئے کیوں نہ کربلا دے میدان دے اندر قربانیاں دے کے فخر نر سر بلند کرن اللہ تعالیٰ نے دیا قربانیاں قبول فرما کے حسین نو قیامت تک واسطے زندہ فرما دیتا تو نے حسین مرنے کو جینا بنا دیا دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا میرے پیر حسین اگر میرے نبی علیہ السلام سجدے دی حالت جنہیں نماز ادا فرما رہے ہیں تو میرے پیر حسین میرے نبی علیہ السلام دی پشت مبارک تے سوار ہو جاتے ہیں اگر آج کو بچہ اس طرح کرے سارے بچیاں نو پھڑ کے ہٹا دیں گے بھئی نینا دی نماز خراب کر رہے ہو لیکن نہیں میرے نبی علیہ السلام نے حسین نو ہٹایا نہیں آپ نے سجدہ لمبا فرما دیا میرے نبی علیہ السلام نے سجدہ کیوں لمبا فرمایا جدو حسین دی اپنی مرضی ہوئے گی او دو میرے کندیاں تو اترے گا میں سجدے وچوں سر اٹھاواں گا سیدہ فاطمہ ناراض نہیں ہوئیاں کہ نبی پاک دے کندھیاں تے سوار ہو کے سرکار دی نماز خراب کر دیتی ہے نہیں آپ بھی خاموش نے کیونکہ میرے نبی علیہ السلام دی رضا ہے کہ جدو حسین دی مرضی ہوئے گی میرے کندھیاں تو اترن گے میرا سجدہ مکمل ہو جائے گا
میرے نبی علیہ السلام سبحان ربی اللہ اعلیٰ سبحان ربی اللہ اعلیٰ سبحان ربی اللہ اعلیٰ 72 تسبیحاں میرے نبی علیہ السلام نے مکمل فرمائیاں 72 تسبیحاں سجدے دے اندر پڑیاں سجدہ لمبا ہو گیا میرے نبی علیہ السلام 72 تسبیحاں پڑیاں سیدہ فاطمہ امید رکھ دیا نے کہ حسین کربلا دا جدو میدان ہوئے گا ایک ایک تسبیح دے اٹھتے ایک ایک جان قربان کرنگے اپنے نانا جان دیا تسبیحاں دا مل انج پانگے 72 تن دین دے اٹھتے قربان کر کے دین نو زندہ و جاوید کر اللہ اکبر میرے نبی علیہ السلام منبر تے جلوہ گر ہون خطبہ ارشاد فرما رہے ہون میرے پیر حسن اور حسین دوڑ دے ہوئے آ رہے ہون ذرا وہ منظر تصور کرو کہ سرکار منبر تے جلوہ گر جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں دونوں شہزادے نات ہو کے کپڑے سونے پا کے تو سرکار دی بارگاہ حاضری واسطے دوڑ دے ہوئے آ رہے ہیں فرت محبت دے نال ایک شہزادہ گرد ہے پھر دوسرا ایک اٹھد ہے پھر دوسرا گرد ہے بڑی محبت نال دوڑ دے ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم والا آ رہے ہیں لاجپال نبی علیہ السلام نے فرمایا آپ نے خطبہ روک دیتا عام منبر تو تھلے تشریف لے آئے آپ نے دوا بازوانو پھیلا کے حسن حسین نو اپنے سینے نال لگا کے اٹھا لیا اٹھا کے میرے نبی علیہ السلام منبر تے دوبارہ جلوہ گر ہو گئے او میرے پیر حسن اور حسین نے جنہ واسطے میرے نبی علیہ السلام جمعہ دا خطبہ روک کے انہوں نے سینے نہ لگا کے آکے باقی خطبہ پھر ارشاد فرما دیا پتہ چلیا میرے نبی علیہ السلام میرے پیر حسن حسین دے نال کس قدر محبت کر دے سن جنہ دے نال نبی پاک محبت کر دے نے سنی بھی انہوں نے اپنے سر دا تاج سمجھ دے حسن اور حسین دی محبت اہل سنت و جماعت دی پہچان بن گئی کیوں کہ جڑے اللہ رسول دی بارگاہ وچ اتنے مقبول نے تو پھر سنی انہوں نے کیوں نہ اپنے سر دا تاج سمجھن اس واسطے پنج تن پاک دی محبت اہل سنت و جماعت دی پہچان بھی ہے اہل سنت و جماعت دا شعار بھی ہے اہل سنت دا ایمان بھی ہے کیوں اس واسطے کہ پنج تن پاک دی عظمت دیکھو اسی پنجا نو بھی مننیا تینہ نو بھی مننیا کیونکہ جدا پنج تین نال پیار نہیں وہ دے کلمے دا اعتبار ہی نہیں اگر کوئی کہے کہ پنجا دی محبت میرے کو ملے گی تینہ دا نام بھی نہ لو او دا بھی اسلام نال کوئی تعلق نہیں جڑا کہے بھی صرف تینہ دی گل کرو پنجا دی گل ہی نہ کرو او دا بھی اسلام نال کوئی تعلق نہیں اسے واسطے سنی پنجا دی عظمت تے بھی ایمان رکھ دیں تینہ نو بھی من دیں کیوں اس واسطے کہ پنجا دی شان ملے گی تے تینہ کونوں پتہ چلے گی تینہ دی شان دا پتہ چلے گا تے پنجا کونوں پتہ چلے گا تو میرے پیر علی لاجپال اللہ اکبر چاروں میں علی ہے کہہ دیو سبحان اللہ چاروں میں علی ہے پانچوں میں علی ہے باروں میں علی ہے قرآن کے پاروں میں علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی دا منکر جنت نہیں جا سکتا تینہ دا منکر جنت نہیں جا سکتا پنجا دا منکر جنت نہیں جا سکتا تے 12 دا منکر بھی جنت نہیں جا سکتا یہ سودا ملے گا تو سنیا کو نہیں ملے گا میرے نبی علیہ السلام نے فرمایا ابو بکر عمر جنت بزرگاں دے سردار ابو بکر و عمر سیدہ کہول اہل الجنہ ابو بکر عمر جنت دے بزرگاں دے سردار ہون گے
جنت دے جنت صرف ہے امت نہیں ہونی آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دیا امتاں دے وچوں جڑے مومن نے وہ جنتی ہونے تو جڑے انہاں وچوں بزرگ ہون گے انہاں دے سردار ساریاں امتاں دے جنت دے اندر سردار ابو بکر تے عمر ہون گے پھر لاجپال نبی علیہ السلام نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ میرے شہزادے حسن اور حسین جنت دے نوجوانہ دے سردار ہون گے یہ نہیں فرمایا کہ صرف اس امت دے نوجوان نہیں بلکہ جنت دے اندر جتنے بھی نوجوان ہوں گے دوسریاں ساری 1,24,000 پیغمبر دی امت دے اندر جڑے مومن جنتی جوان ہوں گے انہاں دی سرداری میرے پیر حسن حسین دے سر سے سجائی ہے پھر فرمایا میری بیٹی میری شہزادی سیدہ فاطمہ جنت دی عورتاں دی سردار ہوئے گی یہ گھرانہ کتنا عظیم ہے میرے نبی علیہ السلام نے سرداری تقسیم فرمائی ابو بکر عمر نو جنت دے بزرگاں دی سرداری شہزادے حسن اور حسین نو جنت دے نوجواناں دی سرداری تو سیدہ فاطمہ نو جنت دی تمام عورتاں دی سرداری عطا فرمائی تو کسی ایک سردار نال بھی بغض رکھدا ہوئے او دا جنت دے نال کوئی تعلق ہی کوئی نہیں جنت وچ وہی جائے گا جڑا سارے سرداراں دی سرداری نو سلام کرے صدیق جانے فاروق جانے عثمان جانے علی جانے صدیق جانے فاروق جانے عثمان جانے علی جانے حسن جانے حسین جانے بطول جانے تے جنت جانے الحمدللہ اہل سنت و جماعت اہل بیت دی سرداری نو بھی سلام کر دیں صحابہ دی سرداری نو بھی سلام کر دیں اس واسطے جنت وہی جائے گا جڑے نہ سارے سرداراں نو سلام کر دے اس واسطے سی کہنے صدیق جانے فاروق جانے عثمان جانے علی جانے حسن جانے حسین جانے بطول جانے تے جنت جانے دنیا دے اندر جنتی ہون دی پہچان یہ صاحبزادہ پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی فرماندے سن کہ دنیا جنہیں جنتی ویکھنا میں نو ویکھ لے کیوں اس واسطے کہ جڑا ابو بکر عمر عثمان و علی نال محبت کرے شہزادے حسن اور حسین نال محبت کرے سیدہ فاطمہ دی عظمت نو سلام کرے وہ دنیا تے چلتا پھردا جنتی تے جڑا انہاں چوں کسی ایک دا بھی بے ادب تے گستاخ ہوئے جنت تے بڑی دور دی گل ہے وہ مسلمان بھی نہیں ہو سکتا الحمدللہ اللہ تعالیٰ نے ساڑھی یہ پہچان بنا دی تھی اسے واسطے سی دعا کرنے یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجے خدا کے واسطے مشکلیں حل کر شہے مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے ساڑھا تے وظیفہ ہی اہل بیت کی محبت ہے ساڑھا وظیفہ ہی ساڑھی نماز مکمل نہیں ہوتی جو نبی دی آل تے درود نہ بھیج اللہ اکبر کئی لوگ درود بھی پڑھ دیں تھے نامکمل نمازہ بھی پڑھ دیں تھے نامکمل لیکن الحمدللہ اہل سنت ہونے کہ جنہ دا درود بھی مکمل ہے جنہ دیا نمازہ بھی مکمل ہے ایمان بھی مکمل ہے بلکہ انہاں دی محبت ساڑھے ایمان دی پہچان ہے جڑا جنتی ہوندہ ہی سرٹیفکیٹ اللہ اکبر مولا علی شیر خدا نے میرے پیر امام حسن حسین نو کندیاں تے اٹھایا ہویا ہے
جناب ابو بکر صدیق بازار دے اندر آ رہے ہیں، جناب ابو بکر صدیق ویکھ کے مسکرا پے، مولا علی دے کندھیاں تے پیر حسن حسین نے، جناب ابو بکر صدیق فرمان لگے اے نانا جان دے مشابہ نے، اپنے والد دے مشابہ نہیں۔ اس طرح کہہ لو اے علی تواڈے صاحبزادے تواڈے مشابہ نہیں، انہاں دی شکل نبی پاک صلی اللہ علیہ وسلم نال ملدی ہے۔ مولا علی شیر خدا سن کے خوش ہو گئے، آپ فرمان لگے صدیق تواڈا کام ہی سچ بولنا ہے، کیونکہ تسی صدیقاں دے بھی امام ہو، اے میرے مشابہ نہیں۔ فیض نبی پاک صلی اللہ علیہ وسلم تقسیم کرنگے، رب نے انہاں نو مشابہ بنایا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مشابہ بنایا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرما دیا میرے گھر کئی بار تشریف لیاں دیا سن سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا، سیدہ فاطمہ میرے گھر آن دیا سن، میں بڑے غور دنال دیکھ دی ساتھ انہاں دے چلن دا انداز ہو سی جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ٹور سی۔ میرے نبی علیہ السلام دے ٹور آپ دے چلن دا جو انداز ہے تے سیدہ فاطمہ بھی انجی چل دیا سن، تے سرکار دی وفات شریف تو پہلے جناب سیدہ فاطمہ دی زیارت کر لیندے سی، آپ چل دیا سن تے سرکار دی یاد تازہ ہو جاندی سی، تے سیدہ فاطمہ گفتگو فرما دیا سن تے انداز بھی او سی جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انداز ہوتا۔ تے بیان کون کر رہے ہیں؟ مومنہ دی ماں صدیقہ بنت صدیق حضرت عائشہ صدیقہ فرما رہی ہیں کہ انہاں دی ٹور بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم جیسی اور انہاں دی گفتگو دا انداز بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے انداز جیسا۔ پتہ چلیا حضرت عائشہ صدیقہ نے بھی نبی پاک دی محبت ونڈی ہے، اہل بیت کی محبت بھی تقسیم کی تھی تو سیدہ عائشہ صدیقہ نے کی۔ کئی لوگ آندے نے نہ دا تعلق ہی کونی سی آپس کے اندر، لیکن سنو اللہ اکبر، میرے نبی علیہ السلام حضرت صدیقہ بنت صدیقہ عائشہ صدیقہ دے گھر دے اندر موجود نہیں، سیدہ فاطمہ آئیاں، کیوں؟ اس واسطے کہ حضرت فاطمہ بھی مندیاں سن کہ عائشہ بھی میری ماں ہے۔ کیوں؟ رب نے فرمایا نبی پاک دیاں بیویاں ایمان والیاں دیاں ماواں نے، تے حضرت عائشہ صدیقہ حضرت سیدہ فاطمہ بھی مندیاں کہ عائشہ صدیقہ میری ماں ہے۔ عائشہ صدیقہ دے گھر وچ آئیاں، میرے نبی علیہ السلام اٹھ کے احترام واسطے کھڑے ہو گئے، تے جدے احترام واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑے ہو جائیں، سنی بھی انہوں نے اپنے سر دا تاج سمائی دے۔ میرے نبی علیہ السلام نے حضرت فاطمہ دے کان دے اندر کوئی گل کہی، سیدہ فاطمہ رو پئیاں۔ دوبارہ میرے نبی علیہ السلام نے جس وقت پریشانی دیکھی سیدہ فاطمہ دی، پھر کان دے اندر کوئی اور گفتگو فرمائی، سیدہ فاطمہ مسکرا پئیاں۔ سرکار جدو اٹھ کے تشریف لے گئے، حضرت عائشہ صدیقہ نے پوچھا بیٹی فاطمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا سی جدو رو پے سی؟ تو پھر جدو مسکرا پے سی ادو سرکار نے کان وچ کی فرمایا سی؟ سیدہ فاطمہ عرض کر دیا نا امی جان اس سرکار دی راز والی گل ہے ازے میں نہیں دساں گی، پھر کسی وقت دس دیا۔ سبحان اللہ۔ پھر وہ موقع آیا میرے نبی علیہ السلام دنیا تو پردہ فرما گئے، عائشہ صدیقہ پوچھ دیا بیٹی فاطمہ نبی پاک نے وہ گل دسو کی فرمائی سی کان دے اندر تسی رو پئیاں سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امی جان ادو میں نہیں سی دس سکتی، ہن میں دسنیاں۔ سرکار نے فرمایا کہ میں دنیا تو جان لگا، ان قریب میرا وصال ہو جائے گا، میں دنیا تو چلا جاواں گا۔ میں سنیا تے میں رو پئی، نبی پاک دی جدائی میرے کولوں برداشت نہیں ہوندی۔ تو پھر جدو تسی مسکرائے سی سیدہ فاطمہ عرض کر دیا امی جان سرکار نے فرمایا کہ میرے اہل بیت وچوں سب تو پہلے تسی میرے کول آؤ گے، یعنی تسی پردہ کر کے میرے کول پہنچ جاؤ گے تو پھر تانوں میرا وصل نصیب ہو جائے گا۔ یہ چیز سن کے میں خوش ہو گئی کہ سرکار تو بعد زیادہ جدائی برداشت نہیں کرنی پائے گی۔ تو سرکار دے 6 مہینے بعد حضرت فاطمہ دا بھی انتقال ہو گیا۔
یعنی ماں بیٹی دی محبت دیکھو، حضرت عائشہ صدیقہ دی محبت دیکھو، صدیقہ بنت صدیق دی حضرت فاطمہ نال محبت دیکھو، تے حضرت فاطمہ دی حضرت صدیقہ بنت صدیق دے نال محبت دیکھو۔ سیدہ فاطمہ بھی اہل بیت، حضرت عائشہ صدیقہ بھی اہل بیت۔ تو پھر ایمان والوں تے رب نے ویسے بھی فرمایا کہ تسی شیر و شکر ہو، اس واسطے کہ مومن مومن دے نال نفرت نہیں کر سکتا، جدوں کرے گا محبت کرے گا۔ صحابہ بھی اہل بیت نال محبت کر دے سن، اہل بیت نبی پاک دے صحابہ نال محبت کر دے۔ رب بھی انہاں دوہاں گروہاں دے نال محبت اس واسطے کر دے، گھر والے بھی نبی پاک دے، در والے بھی نبی پاک دے، کہ رب نے فرمایا گھر والے ہوتے در والے ہو میں رب ہو گے، میرے فرشتے بھی جس طرح اپنے محبوب تے درود بھیجنے ہاں، اسی آل والیاں تے بھی نال والیاں تے بھی درود بھیجنے ہیں۔ تو جنہ دوتے رب درود بھیجے، یہ مطلب ہے کہ رب انہاں تے راضی ہے تے درود بھیج دے نا، جنہاں نا رب راضی ہے سنی بھی انہاں نا راضی ہے۔ الحمدللہ علی ذالک، اللہ تعالیٰ نے سنیا نو عقیدہ ہی ہو دیتا ہے جڑا کھرا تے سچا تے سچا عقیدہ۔ آل اور اصحاب تے درود بھیجن تو بغیر نہ ایمان مکمل ہوتا ہے نہ نماز مکمل ہوتی ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ مختصر جی حاضری قبول و منظور فرمائے، ذریعہ نجات بنائے۔ اللہم صلی